لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہیں ہونی چاہیے، اپنی اپنی محبت کا ثبوت دیندیاں ہویاں مل کے درود و سلام اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا نور العینین. کون آیا اس دنیا اتے اتے ہویا گلی گلی روشنایا. سبحان اللہ. کون آیا اس دنیا اتے ہویا گلی گلی روشنایا. ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آیا. جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں. آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گیاں دائیاں. آزم لال
حمد و ثنا دے بعد نہایت واجب الاحترام واجب القدر معزز علماء کرام نقبہ حضرات شناخان مصطفیٰ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے جوندے جاگدے عاشقوں بندہ چیز نے آپ حقیقت سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لارے بیعب کتاب قرآن مجید فرقان حمید بچھوں ایک آیت مبارکہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرمائے آمین حق تعالی مینوں اور آپ سب ادھے عمل دی توفیق نصیب آمین آمین ماشاءاللہ آج دا یہ سونا جیاں پروگرام عظیم الشان محفل جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد ساجد حیات صاحب برکاتہم العالیہ جنہ کی زیر نگرانی آج دے اس پروگرام میں ترتیب دیتا گیا اور اس جامعہ مسجد کی انتظامیہ محبین منسلکین جنہ نے بھی جس حوالے دے نال محنت کی تھی کوشش کی تھی کاوش کی تھی جس حوالے نال بھی اس پروگرام نو ترتیب دیتا میں نہیں جانتا لیکن میلاد والا بھی جان دے میلاد والے دا خدا بھی جان سبحان اللہ خالق ذوالجلال دی بارگاہ وچ عاجزانہ یہ دعا ہے کہ خالق و مالک ساریاں دی اس کوشش کاوش کو اپنی بارگاہ وچ قبول فرمائے چودھری خالد محمود چٹھا صاحب انہوں نے محبت فرمائی مسلسل رابطے وچ رہے اور اس ناچیز نو عام احباباں دی زیارت کرن دا موقع نصیب فرمایا اللہ تبارک و تعالی میرا آنا آپا ساریاں دا مل بینا ذکر خیر کرنا سننا بڑی بارگاہ وچ قبول فرمایا آمین میں بغیر کوئی تمہیدی کلمات کو اپنی گفتگو کا آغاز کرن لگا قبل اس دے میں عرض کر دیا ماشاءاللہ ویسے دے محسوس ہو رہے ہے کہ سرکار دے جوندے جاگدے عاشق بیٹھے تقریباً میں نو کہن دی ضرورت نہیں پہنی آپ احبابہ بنو میں نو محبت انشاءاللہ پوری ملے گی ذوق جڑا ہے وہ بھی پورا ملے گا بس نکی جی گل عرض کراں تے تقریر شروع کراں میں چشتی خطیباں تو دونوں پتہ ہے چشتی خطیب جننے بھی نہیں تھوڑا کھڑکے دڑکے آلے ماشاءاللہ آپ بھی کھڑکے دڑکے آلے ہیں تے تھوڑی عوام بھی اگے آلی جڑی ہے نا وہ کھڑکے دڑکے آلی پسند کرنے ہیں دوسری دوست احباب جے سو گئے تو پھر ظاہر سنن سنان میں سواد نہیں ہونا جنی دیر بیٹھے ہیں اور رب دی ذات پاک نے جڑے کرامن کاتبین مقرر کیتے رہنا جنی دیر حضور دے میلاد دی محفل بیٹھے ہیں یقیناً یہ نیکیاں لکھن والا جڑا فرشتہ نیکیاں لکھن میں مصروف سبحان اللہ پھر سبحان اللہ ایک باری بولیے تے 10 نیکیاں لبدیاں ہیں سبحان اللہ دا معنی کیے اللہ تو پاک ہیں اللہ تو پاک ہیں اللہ تو پاک ہیں سجڑوں اگر اساں اس رب نو آکھیے نہ کہ تو پاک ہے وہ پھر بھی پاک ہے اگر ان اساں نہ آکھیے وہ خالق پھر بھی پاک ہے
پاکیں تو پاکیں، نیت اے رکھ مالک میں آکھاں تو پھر بھی پاکیں، میں تینوں پاک نہ آکھاں تو پھر بھی پاکیں، مہربانی فرما اپنی اس پاکی دا صدقہ شانوں گناہاں تو پاک فرما۔ جو تو اس نیت دے نال انشاءاللہ سبحان اللہ آکھاں گے پھر والے نیارے ہو۔ علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ اپنی کتاب الخصائص الکبریٰ دے اندر ایک گل نقل کرتے نے، لکھتے نے، فرماتے نے کہ جس سال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا نور مبارک حضرت جناب سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا دے شکم پاک وچ آیا، او سال تر و تازگی والا، خوشحالی والا اور برکتاں والا سال کہلایا گیا۔ سبحان اللہ۔ اہل قریش سرکاراں دی آمد تو پہلا قحط سالی وچ مبتلا، قسم قسم دیاں تکالیفاں دے اندر مبتلا، مصیبتاں وچ مبتلا، لیکن جدو حضور دی آمد ہو گئی ہے، حضور دی آمد دے اتے رب تبارک و تعالیٰ نے انہاں لوگاں جو قحط سالیاں ختم فرما کے خوشحالیاں ہی خوشحالیاں عطا فرما۔ سبحان اللہ۔ اور علامہ یوسف نبہانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے نے حضرت عمر بن قطبیہ رضی اللہ تعالیٰ عنہ ایک نقل کر دے نے، فرماتے نے جو تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی آمد مبارک دا وقت قریب آیا تے خالق ذوالجلال نے فرشتیاں نو حکم دیتا، حکم کی اللہ نے فرمایا میرے محبوب دی آمد دا ویلا بالکل قریب ہے، ہن ایویں کرو آسماناں دے جننے بھی بوہے نے سارے دے سارے بوہے کھول دے وہ تے جنت دے بھی کل دے کل دروازے کھول دے۔ سبحان اللہ۔ اور آپ فرماتے نے جس سال حضور دی آمد مبارک ہوئی ہے، رب نے فضل اے فرمایا، اللہ نے کرم اے کیتا، اس سال کائنات دی ہر عورت کو خالق ذوالجلال نے اولاد نرینہ عطا فرمایا۔ سبحان اللہ۔ پھر اولاد نرینہ بھی رب دی ذات پاک نے حضور دی آمد دی خوشی دی اندر ہر ماں دی گود دی اندر اللہ نے پتر ورگیاں نعمت رکھ چھڑی۔ سبحان اللہ۔ اس عزت والے شان دے مقام والے محبوب دی جدو آمد ہوئی ہے، اللہ نے اس محبوب کو بھیج کے پھر رب دی ذات پاک نے اس محبوب دی آمد دا اعلان کیتا، اس محبوب دے آن دا اعلان کیتا، ایمان والیاں دے نال اللہ نے خطاب فرما کے اس آن والے محبوب دیاں عظمت اور شانہ دے ڈنگے بجا دے۔ سبحان اللہ۔ اور اللہ دا قرآن پڑھن لگا تے پڑھن تو پہلے میں دیکھنا آئے کیڑے نے جڑے بیزوں کے بیٹھے نے تے کیڑے نے جڑے قرآن بھی پسند کردے نے، محمد مصطفیٰ دا فرمان بھی پسند کردے نے، اور ایک نہیں دو نہیں شروع تو لگ کے آخر تک سینے دا دور لاگے بولو سبحان اللہ۔ 10 لگ گئیاں نے پھر بولو سبحان اللہ، ایک بار پھر بول چھوٹو سبحان اللہ۔ عزیزان گرامی توجہ فرما، اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال دی ذات پاک نے اعلان کیتا، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ
تے احسان فرمایا ہے، فرمایا علی المؤمنین، میں مومنین تے احسان کیتا ہے۔ مالک و مولا کیڑی چیز دا احسان کیتا ہے؟ فرمایا اذ بعث فیہم رسولا، مومناں تے میں احسان کیتا ہے، انہاں نوں اپنا محبوب میں عطا فرما دیتا ہے۔ سبحان اللہ۔ انہاں نوں عزتاں تے شاناں تے مقام والا محبوب میں عطا فرما دیتا ہے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، رب تبارک و تعالی دی ذات پاک نے محبوب دی عظمت و شان بیان کر دیا ہویا۔ خالق ذوالجلال نے فرمایا جیڑا محبوب تواڈے کول آیا ہے، عزتاں دے عظمت تے شاناں دے مقام پا کے جیڑا محبوب آیا ہے، فرمایا این انفسکم، اور والا محبوب تواڈے وچوں ہی آیا ہے، تواڈے وچوں ہی آیا ہے۔ نبی پاک دے غلاموں، ہن اے دا مطلب اے نہیں سمجھنا حضور ساڈے ورگے نے، اساں بھی اٹھدے ہاں، حضور بھی اٹھدے سن، اساں بھی کھاندے ہاں، حضور بھی کھاندے سن، اساں بھی پیندے ہاں، حضور بھی پیندے سن۔ اوے میرے نبی دے غلاموں، میں تے تسی حضور دی مثل کیویں ہو سکدے ہاں؟ رب تبارک و تعالی دی ذات پاک نے 1,23,999 کموں پیش نبی میرے نبی دی آمد تو پہلا بھیجے نے۔ کوئی نبی میرے نبی ورگا نہیں بن کے آیا، آج دا آمد یا امتی کیویں بن سکدا؟ فرمایا من انفسکم، اور والا محبوب تواڈے وچوں ہی آیا ہے، تواڈے وچوں ہی آیا ہے۔ خالق ذوالجلال نے فرمایا او محبوب تواڈے کول آیا ہے، اس محبوب دیاں شاناں نے، فرمایا یتلو علیہم آیاتی، اللہ نے فرمایا او میں محبوب بھیجا ہے جس محبوب نے آ کے قرآن دیاں تلاوت کر کر کے تانوں سنانیاں، قرآن دیاں تلاوت کر کر کے تانوں سنانیاں نے۔ اللہ نے فرمایا وَيُزَكِّيهِمْ، عظمت و شان دے مقام والا محبوب میں بھیجا ہے۔ اللہ نے فرمایا اس محبوب نے سر تو لگ کے پیرا تک تانوں پاک پاک فرما دینا۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، پھر سرکارہ نے پاک کیویں کیتا؟ میرے نبی دی آمد تو پہلا لوگ گمراہیاں دے اندر مبتلا نے، لوگ گناہاں دی دلدل دے اندر مبتلا نے، لوگاں نوں نہ کسے رشتے دی پرواہ ہے، نہ کوئی ماں دی عزت کرنا جاندا ہے، نہ کوئی باپ دے مقام دے شان نو جاندا ہے، نہ کوئی حق ہمسایاں دے تعلق داریاں دے محبت بھرے رشتیاں نو جاندا ہے۔ مدینے دے تاجدار دے غلاموں، زمانہ جہلیت وچ مبتلا سی، حضور دی ذات پاک دی تشریف آوری ہوئی ہے۔ مدینے دے تاجدار نے جیڑے پاسے بھی نگاہ چکیاں نے، بس پاک ہی پاک کر دے گئے نے۔ حضور جیڑے پاسے بھی نگاہ مبارک چک دے گئے نے، پاک ہی پاک کر دے گئے نے۔ اللہ دا قرآن فرماتا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، او تواڈے کول عزت عظمت تے شاناں تے مقام والا محبوب آیا ہے، جس محبوب نے آ کے تانوں کتاب دا علم بھی سکھانا ہے، جس محبوب نے آ کے تانوں حکمت دیاں گلاں بھی سکھانیاں نے۔ فرمایا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اللہ فرماتا ہے اس محبوب دی آمد تو پہلا لوگ گمراہی دے اندر مبتلا سن، لوگ گناہاں دی دلدل وچ مبتلا نے۔ مدینے دا ماہی عرش دا راہی آیا ہے، ہر ایک نو ہدایت والے راہ مل گئے نے، ساریاں نو ہدایت والے راہ مل گئے نے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، تساں غور فرمایا ہے، خالق ذوالجلال نے اعلان کیتا، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا
ہو گئی میرا محبوب تواڈے کول تشریف لے کے آ گیا ہے اوے پتہ چلیا میلاد مصطفیٰ دیاں جڑیاں محفلاں سجائیاں جاندیاں نے حضور دی آمد دا ذکر خیر کیتا جاندا ہے حضور دی آمد دے جشن منائے جاندے نے حضور دی آمد دے نعرے لائے جاندے نے اے نعرے اسی ایویں نہیں لاؤندے رب تبارک و تعالی دے قرآن نے دسیا ہے جدوں سرکاراں دی آمد ہوے پھر خوش بھی ہونا ہے گج گج کے سرکاراں دی آمد دے نعرے بھی لانے اے نبی پاک دے غلامو ساڈا اے ذوق کبھی ختم نہیں ہونا حضور دے غلام حضور دی آمد دے نعرے بھی ماردے رہن گے حضور دی آمد دے جشن بھی مناندے رہن گے حضور دی آمد دا اعلان کچھ اس رنگ دے اندر کردے رہن گے کہ اسی جشن مناواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے نبی دے غلاموں بس ایک گل ذہن وچ رکھنی ہے ہجے میری تقریر شروع نہیں ہوئی جدوں تساں دوستا بابا نے ذوق دا مظاہرہ کیتا میں تقریر شروع کر دیواں گا اسی جشن مناواں گے سرکار دی آمد تے او جھنڈے
شریعت نال بولنا ہے اے ساڈی آواز میلاد والا ماہی سن رہا ہے اسی جشن مناواں گے تے انہاں ذوق بناؤ اس جامعہ مسجد وچوں آواز ساڈی گنگا دے خضرا دے نال ٹکرا کے پھر اس جامعہ مسجد وچ ہونی چاہیے اسی جشن مناواں گے سرکار دیا اسی جشن مناواں گے سرکار دی آمد تے اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا مومنو میں تواڈے تے شان کیتا ہے اپنا محبوب میں تانوں عطا فرما دیتا ہے اوے نبی دے غلامو دسو عربی بارہ تو سن کے تے نبی دے غلام چھوڑ اٹھے پتہ لگ رہا ہے حضور دے غلامان عربی بھی سمجھ آؤ گئی یہ عربی پڑھی ہے نا ذوق بڑھے ہے جو لفظی ترجمہ کروں گا پھر میں سینہ مدینہ بڑھے مدینہ دے تاجدار دے غلام حضور نے اپنا ملادہ بیان کیتا ہے جڑیاں گلاں عرض کر رہا ہاں پوری ذمہ داری دے نال عرض کر رہا ہاں ایک گل دا نا چیز چشتی ذمہ دار ہوئے گا امام الانبیاء نے اپنی عظمت و شانہ بیان کیتیاں نے امام الانبیاء نے اپنا ملاد بیان کیتا ہے حضور نے فرمایا حجِ حضرت آدم علیہ السلام دا خبیر بھی تیار نہیں ہویا میں اپنے رب دے ہاں ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سا حجِ آدم دا خبیر بھی تیار نہیں ہویا میں ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت ابراہیم
علیہ السلام نے جڑی دعا مانگی حضور نے فرمایا میں اپنے پاپے حضرت ابراہیم دی دعا بن کے آیا ابراہیم نبی نے دعا کے دی منگی حضرت ابراہیم علیہ السلام نے کعبہ بنایا کعبہ بنانے تو بعد رب دی پاک بارگاہ میں عرض کرتے نے خالق و مولا تیرے کعبے دی تعمیر مکمل ہو گئی ہے اللہ نے حکم دیتا خالق نے فرمایا ابراہیم اج مانگ کعبے دی مزدوری کی منگنا ہے جیڑا کچھ مزدوری منگے گا تینو مزدوری پوری دی پوری دیتی جاوے گی جو کچھ بھی منگے گا تینو عطا کیتا جاوے گا حضرت ابراہیم عرض کر دینے میرے مالکا کعبہ میں بنا لیا ہے کعبہ میں بنا لیا ہے ربنا وبعث فیہم رسولا کعبہ میں بنا لیا ہے اور اس کعبے نو آباد کرنا سے میم ہا بیم دال دے دے آمنا نلال دے سبحان اللہ کعبہ میں بنا لیا ہے اللہ اکبر تکبیر اللہ اکبر رسالہ یا رسول اللہ رسالہ یا رسول اللہ حیدری یا علی مدو شان مصطفیٰ زندہ باد کعبہ میں بنایا ہے خالق اس کعبے بنان دی مزدوری ہور کی منگنی ہے پاسے مہربانی فرما کعبہ میں بنایا ہے کعبے نو آباد کرن والا میم ہا میم دال دے دے آمنا دا لال دے دے حضور فرماتے نے میں اپنے پاپے حضرت ابراہیم دی دعا بن کے آیا سبحان اللہ نبی دے غلاموں میرا تواڈے اگے سوال ہے دسو میرے نبی دا میلاد نہیں تے ہور کی ہے سبحان اللہ اجے سوال کیتے جاندے نے سرکاراں نے اپنا میلاد کتھے منایا ہے سانو بھی کھاؤ اوے نبی دے غلاموں میلاد ہوندا کی ہے میلاد وچ سرکاراں دی عظمت و شاناں دے ڈنگے بجائے جاندے نے حضور دی عطاء دے باتاں بیان کیتیاں جاندیاں نے حضور دی عظمت و شان نو بیان کیتا جاندا ہے میلاد مصطفیٰ وچ جیڑا کچھ ہوندا ہے اے کم خدا نے بھی کیتا ہے خدا دے مصطفیٰ نے بھی کیتا ہے مصطفیٰ دے پیارے پیارے اصحاب نے بھی کیتا سبحان اللہ اج صدیاں بعد حضور دا میلاد منا کے اسی حضور دا ذکر خیر کر رہے ہیں ایویں حضور دے زمانہ مبارک دے اندر میرے نبی دا غلام حضرت سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ حضور دے سامنے کھلو کے میرے نبی دا میلاد پڑھیا ہے بلکہ انج آکھاں سنن والے مصطفیٰ نے تے پڑھن والے حضور دے غلام نے سبحان اللہ پڑھن والے حضور دے اصحاب نے حضرت حسان بن ثابت سامنے کھلو کے ہاتھ بن کے عرض کرنے نے سونیا سونیا مدینے دے تاجدارا وأحسن من قلم تركت عيني وأجمل من قلم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء سبحان اللہ اے میرے نبی دا میلاد حضرت حسان عرض کردے نے سونیا من موڑیا وأحسن من قلم تركت عيني میری آنکھاں نے اج تک تیرے ورگا کوئی حسین ویکھیا نہیں پھر عرض کردے نے وأجمل من قلم تلد النساء سونیا میری آنکھاں ویکھدیاں کیویں تیرے ورگا لال کسے ماں نے جڑیا نہیں
سلطان العارفین کی زبان میرے ذہن میں آ گئی ہے دل پیا کردا ہے پوری دی پوری محفل نو سلطان العارفین کے دربار ول لے چلا جنہاں نے جانا ہے سینے دا زور لا کے بولو سبحان اللہ سلطان العارفین ترجمہ کر دینے آپ فرمو دینے اے تن میرا حضرت حسان بن ثابت عرض کر دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي سونیاں میں ویکھیا نہیں وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء ویکھدا کہ میں کسی نے جڑیا نہیں خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ اور میرے نبی دے عیب لبن والے میرے نبی دی عزت شان عظمت دے حملے کرن والے حضرت حسان بن ثابت سرکارہ دی بارگاہ میں کھلو کے عرض پہ کر دینے خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ سونیاں اللہ نے توانو ہر عیب تو پاک پیدا اللہ نے توانو ہر عیب تو پاک بنایا ہے کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ نبی نے غلام نے تے گالی موقع چھڑیے سونیاں اللہ نے توانو اپنی مرضی نال نہیں بلکہ تھوڑی مرضی نال بنایا ہے سونیاں جی میں تسی رب نو عرض کیتا ہے اللہ نے تھوڑیوں میں تخلیق فرما دیتی مدینے دے تاجدار دے غلاموں کملی والے نے فرمایا میں اپنے باپی حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا ماں مدینے دے تاجدار نے فرمایا میں جناب حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دی گڈ نیوز بن کے آیا ماں عیسیٰ نبی دی میں خوشخبری بن کے آیا ماں جدو حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم دے اندر خطاب کیتا قوم میں جلال کیتا عیسیٰ نبی نے فرمایا سنو لوگو میں بھی نبی دے بڑی عزت رب والوطا ہوئیاں نے بڑے مقام دے شانہ میں بھی پا کے آیا ماں پر میرے پاس ایک نبی آوے گا
عزت عظمت شان والے مقام والے محبوب دی جو دعا مدنی او عزت والا محبوب میرے بعد آوے گا جدا نام نامی اسم گرامی عرشاں سے احمد ہوئے گا فرشاں سے محمد ہوئے مدینے دے تاجدار نے فرمایا میں جناب حضرت عیسیٰ پیغمبر دی گڈ نیوز دے خوشخبریاں پڑھ کے آیا اوے نبی دے غلامو جیڑا کام رب نے کیتا ہے خود میلاد والے نے کیتا ہے نبی دے غلام پھر کیوں نہ کرن نانا اسا حضور دا میلاد بھی کرنا ہے حضور دی آمد دے جشن بھی منانے نے تے گج بج کے نعرے ہی لانے نے اسی جشن منانے سرکار دی آمد دے جھنڈے لہرائیں جھنڈے لہرائیں سرکار دی آمد دے اسی جشن مناوانگے سرکار دی آمد دے دنیا نو دیوانگے آج پیغام امن ظہیر دنیا نو دیوانگے اسا پیغام امن ظہیر روٹھے یار مناوانگے سرکار دی آمد دے روٹھے یار مناوانگے سرکار دی آمد دے نعرہ لانا ہے جھنڈے لہرائیں کیا بات ہے مل کے پڑھو جھنڈے لہرائیں سرکار دی آمد دے اسی جشن مناوانگے سرکار دی آمد دے آؤ میرے نبی دے غلامو میلاد والے دا میلاد خود میلاد والی دی زبانی میں عرض کر رہا ہوں مدینے دے تاجدار نے فرمایا فرقیا امی العطفی منامہا آپ فرمودے نے میں اپنی امی جان دا نظارہ یعنی امی جان دا خواب بن گیا سبحان اللہ اپنی امی جان کا خواب بن کے آیا حضور نے فرمودے نے میری امی جان نے خواب کی دیکھیا انہا وضعت نورا اما جان نے دیکھیا انہوں نے ایک نور جنم دیتا سبحان اللہ ایک نور میری امی جان نے جنم دیتا ہے اضاعت منہ قصور الشام او نور نیاز متوالا سی او نور نعمتاں والا سی اما آمنہ فرمودیاں نے جدو اس نور دی آمد ہوئیے مینو شام دے محلات روشن نظر آئے سبحان اللہ نبی دے غلاموں صرف شام دے محلات روشن نہیں بلکہ ایک آکھا جدو سرکارہ دی آمد ہوئیے اللہ نے تے پوری کائنات نوئی روشن فرما دیتا اللہ نے پوری کائنات نو روشن کر دیتا ہے اللہ نے پوری کائنات نور دے نال سجا دیتی ہے وہ نور دے نال کیوں نہ سجدی نور والا جو آ گیا ہے سبحان اللہ نور والا جو نور لے کے آ گیا ہے کملی والے آقا دا ظہور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا دیکھ لو زمانہ
لو زمانہ نور نور ہو گیا دیکھ لو زمانہ نور نور ہو گیا چمکیا او غریباں دا ستارہ بن کے چمکیا او غریباں دا ستارہ بن کے آیا او یتیماں دا سہارا بن کے سبحان اللہ آیا او یتیماں دا سہارا بن کے ظلمتاں دا بیڑا چور چور ہو گیا ظلمتاں دا بیڑا چور چور ہو گیا ویکھ لو زمانہ نور نور ہو گیا کیوں کملی والے آقا دا ظہور ہو گیا ویکھ لو زمانہ نور نور ہو گیا عرشاں والے فرشاں اُتے آن لگ پے عرشاں والے فرشاں اُتے آن لگ پے جھولایو دے یار دا جھلاون لگ پے جھولایو دے یار دا جھلاون لگ پے نوریاں دا ٹولا منظور ہو گیا نوریاں دا ٹولا منظور ہو گیا ویکھ لو زمانہ نور نور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا ویکھ لو زمانہ نور نور ہو گیا میرے نبی دی غلامو مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ادو بھی نبی سا ادو بھی ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سا جدو حضرت آدم نبی دا خمیر بھی تیار نہیں سی ہویا میں اپنے باپ حضرت ابراہیم دی دعا پڑھ کے آیا ہاں میں جناب حضرت عیسیٰ علیہ السلام دی گڈ نیوز بن کے آیا ہاں میں اپنی امی جان کا خواب بن کے آیا ہاں میری امی جان نے دیکھا ہے کہ نور نے جنم دیتا ہے نبی دے غلام نور کی جدا سی نور کی دادا سی جیڑے نور نو امامنا نے جنم دیتا ہے گل اپنی کولو نہیں ایسی روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ اس گل نو لکھ دے نہیں جیڑی میں خود الحمدللہ پڑھ کے آیا ہاں احباب نو عرض کرن لگا ہاں انشاءاللہ سنو گے سینہ مدینہ ہوے گا مدینے دے تاجدار دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ نے ایک بار خواب ویکھیا ہے خواب دے عالم وچ ڈر گئے نے گھبرا گئے نے ڈر کے اٹھے نے تے اٹھ کے آپ نے چلنا شروع کر دیتا ہے حضور دے چچا جان حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے میں بھی اپنے باپ جان دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا ہے ویکھاں گے صحیح میرے باپ جان کیڑے پاسے جا رہے جگہ سے جا رہے تھے حضرت عباس فرماتے نے میری عمر اتنی ہے سی کہ میں گلاں باتاں نو سمجھ سکدا سا حضرت عباس فرماتے نے میرے ابا جی جناب حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ چلدیاں قریش دے او لوگ جڑی خواباں دی تعبیر دسن والے سن خواباں دی تعبیر دسن والے لوگاں دے کول پہنچ گئے نے جا کے میرے بابا جی نے خواب سنایا ہے حضرت عبد المطلب فرماتے ہیں اج سلطان تے میں خواب ویکھیا ہے میں ایک لٹکی ہوئی زنجیر ویکھی ہے ایک زنجیر لٹکی ہوئی ویکھی ہے میں ویکھیا ہے او زنجیر میری پشت وچوں نکلی ہے سبحان اللہ ذوق دا مظاہرہ نہیں کیتا سینے دا زور لا کے سبحان اللہ او زنجیر میری پشت وچوں نکلی ہے زنجیر میں ویکھی ہے پھر میں ویکھیا ہے اس زنجیر دے چار کونے نے
اللہ کا سنا دے ویکھیا ہے جناب حضرت عبد المطلب فرماؤندے نے پھر میں ویکھیا ہے او لٹکی ہوئی جڑی زنجیر او ایک سارے سبز درخت بن گئی ہے اس درخت وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نور دیاں شعاواں پیاں نکلدیاں نے نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے فرماؤندے نے پھر میں تو سونی سیرت تے سونی صورت والے بزرگاں دا دیدار کیتا ہے میں پوچھنا کیتا ہے آن والے تسی کون ہو تے خیر دے نال آئے ہو مینوں جواب ملیا ایک نے جواب دتا میں رب دا خلیل حضرت ابراہیم علیہ السلام دوسرے نے جواب دیتا میں رب دا نبی حضرت نوح علیہ السلام نبی پاک دے غلام حضرت عبد المطلب نے اپنا خواب سنایا فرماتے نے بس نہ کچھ میں ویکھیا ہے میری آنکھاں کھل گئیاں نے نیند تو میں بیدار ہو گیا ہاں سینے تے سٹ مار لگا ہاں انہاں لوکاں نے جدوں خواب سنیا ہے خواب سن کے حیرانگی دے نال جناب عبد المطلب وال ویکھدے نے ویکھ کے آکھدے نے جڑا تسی خواب ویکھیا ہے اس خواب دے اندر اپنی پشت وچوں جڑی لٹکی ہوئی زنجیر ویکھی ہے ایدے تو مراد ہے تیری پشت وچوں اللہ رب العزت ذات پاک نے ایک ایسا نبی پیدا کرنا ہے جیدی نبوت دے زمین والے بھی ایمان لے کے آن گے آسمان والے بھی ایمان لے کے آن جیدی نبوت نو زمین والے نے بھی مننا ہے آسمان والے نے بھی مننا ہے اگر سمجھ نہیں آئی تو ایک آسان کر کے سمجھاواں انہاں لوگاں نے آکھیا جڑے چار کونے ویکھے نے ایدے تو مراد اے اس محبوب دے غلام گنتی دے برابر نہیں گنتی دے برابر نہیں انہوں نے دسیا بلکہ ان گنتی لوگ ہون گے مطلب کہ مشرق والیاں نے بھی انہوں نے غلامی کرنی ہے مغرب والیاں نے بھی انہوں نے غلامی کرنی ہے شمال والیاں نے بھی انہوں نے غلامی کرنی ہے جنوب والیاں نے بھی انہوں نے غلامی کرنی ہے اور زمین آسمان والیاں نے انہوں نے غلامی کرنی ہے اور نبی تیری پشت وچوں آوے گا اس نبی دا ظہور تیرے پشت وچوں ہوے گا او نبی تیری پشت وچوں آوے گا مدینے دے تاجدار تے غلامو انہاں لوکاں نے دسیا جیڑا اس دن زنجیر نو تساں درخت بندا ویکھیا ہے ایدے تو مراد اے اس نبی نے آنا ہے رب نے پھر جیڑی اس نبی نو جڑا دین عطا کرنا ہے او دین ہمیشگی والا دین ہوے گا او دے تو بعد پھر کوئی دین نہیں آوے گا اے محبوب نبی جڑا تیری پشت وچ آوے گا آخری دین لے کے آوے آخری دین لے کے آوے گا تے آخری ختم نبوت دا تاج پا کے آوے گا انہاں لوکاں نے دسیا اے عبد المطلب اس نبی دی آمد ہوے گی جس نبی دی آمد صدقے نال اللہ نے اے زمین بڑا چھڈی ہے آسمان بڑا چھڈے نے رب نے لوح قلم عرش فرش اللہ نے پوری کائنات نو جس محبوب دی آمد صدقے نال بنایا ہے او عزت والا محبوب تیری پشت وچوں آوے گا او عزت والا محبوب تیری پشت وچوں آوے گا انہاں لوگاں نے دسیا اس محبوب دی آمد جدو ہوے گی اللہ نے پوری کائنات نو روشن فرما دینا ہے اللہ نے پوری کائنات نو جگمگ کر دینا ہے رب تبارک و تعالی نے جدو اس محبوب دی آمد ہوے گی رب وحدہ لا شریک نے کائنات نو روشن کرنا ہے اس جہان تو ظلمت ختم ہو جاوے گی اندھیرے ختم ہو جان گے کیوں نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا آخری چند منٹ میری تقریر دے چل رہے ہیں اور محبت کا مظاہرہ کرو محبت کا ثبوت دیو رل مل
ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا او نبی دا غلام نہ جملیاں دے نام مارے گا جنوں جنوں حضور دی آمد وچوں حضور دے نور وچوں حصہ ملیا ہے کملی والا ہر تھان سویرا ہو گیا یارو مننے چلو اور جملے نہ آؤ اے جملے تے بڑے آسان نے کملی والا آ گیا اے نعرہ گج بج کے مارو کملی والا آ گیا آ گیا آ گیا اے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا میرے نبی دی غلامو مدینے دے تاجدار دی آمد مبارک مانو کوئی بھی نہیں جاندا جدوں بڈھی ماں نے ہو جانا منڈیاں وچ جا کے ویچ کے واپس آ جانا پر جدوں سرکاراں دی آمد ہوئی ہے مدینے دے تاجدار نے مانو مقام دتا ہے رب دی عرش مولا والی جنت چک کے محبوب نے ماں دے قدماں وچ رکھ دیتی ماں نو عزت ملیاں نے ماں نے بھی یہی نعرہ لایا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کون جاندا سی باپ دی شان نو کون جاندا سی باپ دے مقام نو جدوں سرکاراں دی آمد ہوئی ہے میرے نبی نے باپ نو مقام دتا ہے حضور نے فرمایا لوگو باپ منڈیاں وچ ویچن والی شے نہیں باپ تے تہاڈا چلن والا دروازہ ہے جدوں باپ نو عزت لبھی ہے باپ نو مقام لبے نے باپ نے بھی نعرہ لایا ہے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کون جاندا سی بیٹی دے مقام نو کون جاندا سی بیٹی دے شان نو او جس گھر دے اندر بیٹی نے پیدا ہونا ماتم کیتے جاندے سن بیٹی نو تے مصیبت سمجھیا جاندا سی پر صدقے جاواں جدوں اس نور والے نبی دی آمد ہوئی نور والے نبی نے بیٹی نو مقام کی دیتا ہے حضور نے فرمایا اللہ نے جنوں دو بیٹیاں دتیاں نے یا اللہ نے تین بیٹیاں دتیاں نے ایک روایت وچ بھی ہوتا ہے اللہ نے ایک بیٹی دتی ہے اچھے طریقے دے نال اودی پرورش کیتی ہے اچھے طریقے دے نال اونوں پروان چڑھایا ہے دلہن بنا کے گھر روانہ کر دیتا ہے میرے نبی نے اپنے عبداللہ والے ہتھاں دیاں یہ دو انگلاں نال ملائیاں نے حضور نے دو انگلاں ملا کے میرے نبی نے فرمایا ایسی بیٹی دا باپ جنت وچ جویں اے دو انگلاں آپس وچ ملیاں نے ایسی بیٹی دا باپ جنت وچ میں مصطفیٰ دے نال مصطفیٰ دے نال ہوے گا اوے نبی دے غلامو جدوں بیٹی نو عزت لبھی ہے بیٹی نو مقام لبھیا ہے بیٹی نو شان لبھیاں نے پھر بیٹی نے بھی یہی نعرہ لایا ہے پوچھیا جاوے بیٹی کولوں اے دس تینوں مقام کتھوں لبھیا ہے بیٹی نے نعرہ لانا ہے کملی والا کیا بات ہے کملی والا
ہمیشہ یاد رکھا گا کملی والا آیا گیا ہر تھان الپرسو انشاءاللہ بھارت ہوتی سرزمین دے 2-4 دن اتھے میری حاضری ہوئے گی تے نبی دے غلامان دا اتھے میں ذکر خیر ضرور کروں گا کملی والا آیا گیا میں پتہ لگ گیا ہے حضور دے جملے جاگ دے عاشقاں وچ بیٹھ کے میلاد پیا پڑھنا وا کملی والا آیا گیا ہر تھان سویرا ہو کملی والا آیا گیا ہر تھان سویرا ہو گیا میرے نبی دے غلام حضور دے میلاد منانا ہے طرح طرح دے سوال کیتے جاندے نے اج تینوں چشتی بالکل آسان دیا جواب دے کے چلا ہے بس یہی یاد کر لے تیرے کولوں کوئی پوچھے میلاد دی محفل کیوں سجائی ہے کس مقصد واسطے سجائی ہے نہ جاویں ادھر ادھر دیاں گلاں دے بس اپنے چہرے تے مسکراہٹ سجا کے تو ہی نعرہ مار دیویں کملی والا آیا گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آیا گیا تھان سویرا بارہ نبی الاول والا دن میرے نبی دی آمد والا دن اگرچہ ایدی اندر اختلاف ضرور ہے لیکن جڑا متفق فیصلہ ہے اوے ہی ہے سرکاراں دی آمد مبارک بارہ نو ہوئی ہے بارہ نو حضور دی ولادت والا جدو دن ہوندا ہے نبی دے غلام نہ سردی ویکھ دے نے نہ گرمی ویکھ دے نے سونے کپڑے پا کے خوشبو لا کے اپنی انہاں نینا دے اندر سرما سجا کے آمد دے نعرے لاندیاں ہویاں یہی نظر آؤندے نے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا نبی پاک دے غلامو حضور دی آمد والے دن نو گج بج کے حضور دے غلام منا دے نے خوش ہوندے نے لنگر دا اہتمام کردے نے پھر ایک دوسرے نو عید دیاں مبارکباداں دے دے نے او مبارکباداں کیڑیاں ہوندیاں نے کہ کملی والا گیا آتھا سویرا ہو گیا اور میں خاموش ہونا ہے یہی نعرہ تسی ایک آواز ہو کے لانا ہے کملی والا میرا وجدان پیا گدائے آج دی محفل وچ میلاد والے نے نگاہ فرما دیتی ہے کملی والا رب والوں بھی رحمتاں پیاں لبدیاں نے میلاد والے محبوب والوں بھی رحمتاں پیاں لبدیاں نے کملی والا گیا ہر تھان سویرا کیا بات ہے کملی والا آیا گیا آؤ سونے سنو بڑے بمب جولے دین لگا کہ یا رسول اللہ کے دے بخت والے لوگ سن والا یا رسول اللہ کے دے بخت والے لوگ سن جنہاں دی قسمت وچ دیدار تیرا ہو گیا جنہاں دی قسمت وچ دیدار تیرا ہو گیا کملی والا گیا ہر تھان سویرا آخری نعرہ ہے ذرا گج بج کے کملی والا گیا ہر تھان
دھرتی بڑی محبوب جیڑی کھاتے احمد مرسل دا ڈیرا ہو گیا جیڑی کھاتے احمد مرسل دا ڈیرا ہو گیا کملی والا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا اور ہاتھ چوک کے نعرہ لو کے تقریر ختم کریے کملی والا سانو تے چڑھ چڑھ گئے نے سانو عزت ملی اس محبوب دے صدقے نال اور جان ملی اس محبوب دے صدقے نال اولاد ملی اس محبوب دے صدقے دے نال اور کل کائنات دا نظام ملیا ہے اس محبوب دے صدقے نال اسا پھر خوش کیوں نہ ہوئیے تے نعرے ہتھاروں چوک کے کیوں نہ لائے کہ کملی والا کملی والا آیا گیا زوردار نعرہ کملی والا کملی والا آیا گیا ہر تھاں سویرا ہو گیا اچھا ہون جے واقعہ سینہ مدینہ بڑھیا ہے پھر کنجوسی نہیں کرنی سینے دا زور لا کے بولو سبحان کیا بات ہے اللہ تہاڈی محبت سلامت رکھے رب تہاڈا ذوق سلامت رکھے یہ اللہ تسی محبتاں دتیاں پیار دیتا اللہ تہاڈا اے پیار بھی اپنی بارگاہ وچ قبول فرمائے اے حضور دا میلاد بھی خالق اپنی بارگاہ وچ قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین